اللہ ذل جلال دی قسم میں اج تو لے کے کل تو لے کے اپنی زندگی دے آخری ساہ تک میں اپنے ایک ایک حوالے دا ذمہ دار ہاں. جہان ادھر تو ادھر ہو سکتا ہے، اہل حدیث دے حوالے دا کوئی بندہ رد نہیں کر سکتا. صحیح بخاری حدیث دی سپریم کورٹ کتاب، صحیح مسلم شریف، الحمدللہ میں ثابت کیتا ہے نبی پاک دی پوری نماز دا طریقہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا تیسرا سپارہ، سورۃ دا نام سورہ آل عمران. اس مقام عظیم الشان نو میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا. احباب و حاضرین، حسب وعدہ اج دے خطبہ جمعہ دا عنوان نماز نبوی صلی اللہ علیہ وسلم کہ آپ علیہ السلام نے نماز کس طرح پڑھی تے کس طرح پڑھ کے سکھائی اور صحابہ نے کس طرح پڑھی. مکمل کامل توجہ، پوری دھیان دے نال سجے کھبے دیکھنا چھڈ کے اللہ دی رضا واسطے اور اپنی اصلاح دی نیت واسطے تشریف رکھو. اللہ خطبہ جمعہ دے اول وقت دے اندر ساڈی حاضری اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنا دے. آپ علیہ الصلوۃ والسلام نے کئی بار صحابہ نو نماز پڑھ کے دکھائی تاکہ اچھی طرح ذہن نشین ہو جائے. بلکہ ایک وقت ایسا آیا کہ آپ علیہ السلام ممبر تے تشریف لے گئے. ادھر میرے وال تیار. ممبر تے آپ علیہ السلام کھڑے ہوئے اور آپ نے ممبر تے کھلو کے نماز پڑھی تے صحابہ نو وکھائی. جدوں نبی علیہ السلام نے قیام بھی ممبر تے کر کے وکھایا، رکوع بھی کیتا، جدوں سجدے دی واری آئی تے آپ ممبر تو نیچے اتر گئے. آپ نے فرمایا کہ اے میری نماز ہے، اس طرح تسی نماز پڑھنی. اور شریعت دے اندر نیکی اس دا ہی مول ہے جیڑی نیکی نبی پاک دے طریقے دے مطابق ہوئے. اگر آپ دی سنت تو ہٹ کے کوئی کم کیتا تے ایک حدیث سن لو،
حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ایک بندے نو ویکھیا وہ نماز پیا پڑھدا تے آپ فرماندے نے کنی کو دیر ہو گئی اے نماز پڑھ دیا؟ کہنے لگا جی جدوں دا نماز پڑھنا میں اس طرح ہی پڑھنا، تے او نماز سنت دے مطابق نہیں سی پڑھدا۔ تے آپ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ تیری اج تک ایک بھی نماز پڑھی ہوئی اللہ دے ہاں قابل قبول نہیں۔ تے اگلی گل سن، فَإِن مُتَّ، اگر تو اس حالت وچ مر گیا، نماز صحیح نہ پڑھدا تو مر گیا، اس حالت وچ مر گیا تے تیری موت بھی اسلام تے نہیں ہوئے گی۔ ذرا غور کرنے والی گل ہے، بندہ ایک تے ہووے نا جڑا مسجد وچ آیا ہی نہیں، جن نے نماز پڑھی نہیں، تے ایک وہ بندہ دکان بھی بند کیتی، کم کاج بھی چھڈیا، 15-20 منٹ کڈے، آ کے ٹھنڈے پانی نال وضو بھی کیتا، مسجد وچ بھی آیا تے پھر بھی کچھ نہ لبے، پھر بھی وہ نماز قبول نہ ہوئے، تے ذرا سوچو کنی بڑی بدبختی تے بد نصیبی ہے۔ دعا کرو اللہ سانو آپ دی سنت دے مطابق نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ پھر کئی لوکی کیا چھڑ دینے، لو جی پڑھدا تے ہے ہی نا، بھاویں جویں بھی پڑھدا ہے ساڈے نالوں چنگا ہے کہ پڑھدا تے ہے ہی۔ اچھا قربانی دا موسم آوندا ہے تے ایک بندہ بکرا خریددا ہے تے کانا اکھوں کانا یا او دا کن کٹیا بکرا عیب دار ہے تے ہر کوئی آندا ہے نہیں بھائی نہیں تیری قربانی قبول نہیں ہونی، کیوں؟ عیب دار جانور دی قربانی قبول نہیں تے مینوں دسو عیب دار نماز کیویں قبول ہوئے گی؟ جڑی نماز سنت کے مطابق نہ ہوئی وہ کس طرح قبول ہوئے گی؟ ذرا غور کر لو، دھیان کر لو۔ میں انشاءاللہ الرحمن اج دے اس خطبہ جمعہ دے مختصر وقت دی اندر کوشش کرانگا کہ آپ علیہ السلام دی مکمل نماز دا نقشہ تواڈے سامنے رکھا، جڑے تسی احباب اول وقت دی اندر ماشاءاللہ تشریف لے آئے ہو، ذرا اپنے ذہناں نو کمپیوٹر بنا کے ریکارڈر بنا کے تشریف رکھو، تے جڑے لیٹ ہو جان یا جڑے نہ آ سکن انہاں تک اج دا پیغام پہنچانا ہن تہاڈی ذمہ داری ہے۔ تے دھیان دے نال ذمہ داری تے تد بنے گی جے دھیان نہ سنو گے، دھیان نال کوئی گل سمجھو گے تے پھر ہی اگے جا کے سناؤ گے۔ ذرا غور کر لو قرآن کی اعلان کر رہا ہے، مقصد خطبہ جمعہ دا اے وے کہ میری بھی اصلاح ہو جائے، میرے اہل حدیث بھائیاں دی اصلاح ہو جائے، دیوبندی بھائی آئے نے انہاں دی اصلاح ہو جائے، بریلوی بھائیاں دی اصلاح ہو جائے، اسی سارے اپنیاں غلطیاں دور کریے تاکہ ساڈی نماز سنت دے مطابق ہو جائے تے سنت دا ہی مل پینا تے قرآن بھی یہی کہہ رہا ہے۔ سن لو ذرا قرآن دے الفاظ، آواز آندی ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، جاگ کے بیٹھنا جی، ذرا جاگ کے اج دے خطبہ جمعہ چ پوری توجہ چاہیے، میں پہلے کیا جاگ کے بیٹھنا چ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اللہ فرما دینے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ ترجمہ کیے ذرا غور کر لیا جائے،
اللہ فرماندے نے اے میرے محبوب انہاں نو کہہ دیو اگر تسی چاہندے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے، اللہ تانوں اپنا محبوب بنا لوے تے پھر فتابعونی میرے نبی دی پیروی کرے آجے، اتباع کرے آجے۔ اطاعت تے اتباع کنوں آندے نے کہ جویں آپ نے کیتا جتھے قدم چکیا بالکل بے عینی اس طرح کردا جائے۔ ذرا غور کرنا، جویں میرے آقا نے نماز پڑھی اوویں دی نماز پڑھے آجے، جویں دا قیام میرے نبی نے کیتا قیام اوویں دا کرے آجے، جویں دا قیام جویں میرے نبی نے رکوع کیتا رکوع اس طرح کرنا، جس طرح آپ نے سجدہ کیتا سجدہ اس طرح کرنا، جویں میرے نبی نے تشہد بیٹھے نے تشہد اس طرح بیٹھنا، تے جویں آپ نے سلام پھیریا اوویں سلام پھیرنا۔ ایک ایک ادا نبی پاک دی اپنانی ہے۔ سنت دے مطابق نماز ہوئے گی، اگر سنت دے مطابق نماز نہیں تے 40 سال دی نماز دا مول پینا، 60 سال دی نماز دا مول پینا۔ تے جے سنت دے مطابق ہوئی تے آقا فرما دے نے جڑا 2 رکعتاں صرف 2 رکعتاں میری سنت دے طریقے دے مطابق پڑھ لیندا اللہ او دی زندگی دے گناہ معاف کر دیندے نے۔ سنت دا مول جے سنت دا تے ساڈے مولانا ایویں نہیں کہہ گئے اور سنت نبی نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے تے کوثر دا جام تینوں ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوے گا، جنے جنے آقا دیاں اپنائیاں سنتا او جنت وچ آقا جی دے نال ہوے گا۔ سنت کے مطابق پھر کئی لوگ آندے نے ہو سکتا ہے کہ نبی پاک دی ساری نماز ساڈے تک نہ پہنچی ہووے، ہو سکتا ہے کوئی جگہ کوئی حصہ رہ گیا ہووے۔ بھائی قرآن آندا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ دے نے میں دین مکمل کر دیتا ہے، وعدے گھاٹے دی گنجائش کوئی نہیں۔ او کہن والے ہو کہ نماز ساڈے تک نہ پہنچی ہوئے، لو ایک مثال دینا تے اگے ذرا گل چلائیے۔ میری تے تہاڈی اما جان اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ایک دن دا وقت ہے، رات دا ٹائم ہے تے اندھیرا بڑا زیادہ ہے تے نبی پاک تہجد دی نماز واسطے اٹھے نے تے آپ علیہ السلام نے قیام کیتا ہے، آپ نے رکوع کیتا ہے۔ اما جی فرما دیا نے میں آپ دے سامنے اج لیٹی ہوئی سا، جگہ تھوڑی جی سی، حجرہ چھوٹا جہا سی تے میں اگے لیٹی ہوئی آ تے جدوں نبی پاک سجدے وچ تھلے نو ہوئے تے آپ دے ہاتھ مبارک دیاں انگلاں مبارک اما جی عائشہ صدیقہ دے جسم نو لگیاں۔ اما جی نے اپنا جسم کلوز کر لیا، نبی پاک نے سجدہ کیتا۔ او بھائی میں گل کی سمجھانی ہے کہ جڑا پیغمبر رات اندھیرے دے وقت نماز پڑھے تے جدیاں رات نو انگلیاں اندھیرے دی اندر امی عائشہ صدیقہ دے جسم مبارک دے نال ٹچ ہون تے اونا دا ذکر روزے روشن دی طرح واضح میرے تواڈے تک پہنچ جائے، نبی دی او ادا ساڈے تک پہنچ جائے تے نماز ہی نہ پہنچی ہوئے گی جدی ایک ایک ادا محفوظ ہے او دی نماز ہی نہیں محفوظ۔ اے بڑا وڈا جھوٹ جے بہتان جے، کدی غلطی نال بھی ایسی گل نہیں کرنی کہ ہو سکتا ہے نبی پاک دی نماز ساڈے تک پہنچی نہ ہو۔ اب میں دسا پہنچی ہے کہ نہیں،
جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھنی ہے نا. ادھر میرے بات دھیان, اور ذرا مضمون شروع ہو گیا, توجہ. نماز پڑھنے واسطے پہلے 4 چیزاں دا ہونا ضروری ہے. کنیاں؟ سارے ادھے تے بولو نہ, چلو سارے نہیں بولتے, چلو ادھے تے یاد کر کے لے جاؤ. کنیاں چیزاں؟ 4. کیڑیاں؟ جسم دا پاک ہونا تے کپڑے دا پاک ہونا تے جس جگہ تے نماز پڑھ رہا اس جگہ دا بھی پاک ہونا ضروری ہے. تے چوتھی گل, جیڑی نماز پڑھ رہا او دا وقت بھی ہونا چاہیے. ہن جمعے دا وقت ہے, زور دا وقت ہے, تے کوئی بندہ عشاء پڑھے مناسب ہی نہیں, وقت بھی ہووے, جسم پاک, کپڑے پاک, جگہ پاک, تے جیڑی نماز پڑھ رہا اس نماز دا وقت بھی ہووے, اس نماز دا وقت بھی ہووے, نماز دا ٹائم بھی ہووے. اور نماز پڑھنی ہے تے سب تو پہلا مسئلہ نیت دا, کدا؟ نیت. ہر چیز دا دار و مدار, صحیح بخاری دی پہلی حدیث, انما الاعمال بالنیات, عملاں دا دار و مدار ہے ہی نیت وے. نیت دا مسئلہ بھائی, نیت دا مسئلہ, ہر کم واسطے نیت ضروری ہے. تے نماز واسطے نیت کیویں؟ 2 رکعت نماز, جمعہ پڑھنا ہے نا, 2 رکعت نماز فرض, منہ طرف قبلہ شریف دے, فرض واسطے اللہ تعالیٰ دے, درود واسطے نبی پاک دے, تے پیچھے ایس امام دے. انجی نیت ہوندی ہے نا, انجی. ذرا سمجھ لو گل, ذرا سمجھ لو میرے بھائی. نیت دا تعلق ہے دل نال, کدے نال؟ تے جیڑی چیز زبانوں ادا ہو جائے او نیت نہیں رہندی, او قول بن جاندا ہے, او نیت نہیں. نیت اس وقت تک ہی ہے, نیت دا تعلق ہے ہی دل نال. اور میں تواڈے کولوں پوچھنا, جمعے واسطے آئے ہو تسی تے دل وچ نیت کی سی, کدھر چلے آ؟ ہن کسے نو دسیا ساجے یا اپنے آپ نو دسیا ہوے؟ اچھی دسن دا تے مقصد اے نا, بندے نو اپنے آپ نو بھی پتہ ہے میں کی کر لگا, تے رب نو بھی, رب بھی جاندا ہے, تے دسن دی کینوں لوڑ؟ نیت دا تعلق دل نال. حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ, اللہ انہاں دی قبر منور فرمائے. وہ ایک مثال دیا کرتے سن, ذرا دھیان کرے. اج ایک بندہ انہوں گھر دی آندی ہے جا آلو لے کے آ بازار وچوں, تے سمجھدار بندہ جاندا ہے دکان تے آلو لے کے گھر آ جاندا ہے. تے ایک بندہ ہن دوسرے پاسے والا جڑا آندا نہیں زبان نال نیت ضروری ہے, وہ میرا بھائی آیا ناراض نہ ہوئے, میں گل سمجھانی ہے, نماز دا جڑا زبان نال نیت ضروری ہے. ہن گھروں نکلدا تے آندا میں آلو لین چلیا, میں آلو لین چلیا, وے بھا میں آلو لین چلیا, نیت ہو. بندے نے جانا فیصلہ آباد, تے بس سے بہ گیا, بھا کنڈیکٹر میں فیصلہ آباد جانا, میں فیصلہ آباد جانا, اے نیت نہیں. اور میرے بھائی نیت دا تعلق دل نال ہے. جے نیت دلوں ہوندی ہے, بندہ جیڑا بھی کم کردا ہے پتہ ہوندا ہے کہ نیت اے وے تے کم اے کر لگا وا. تے ذرا گل سمجھو, نماز ساری عربی وچ تے نیت اردو وچ, پنجابی وچ, پشتو وچ, پٹھانوی نیت کر دے. اور میں پوچھنا حضرت بلال نو پشتو ہوندی سی؟ او جے نیت, جے زبانوں نیت کرنا کوئی ہوندا مسئلہ تے عربی وچ ہوندی, نبی پاک بھی دس دے, پر نبی پاک نے دسی نہیں. آ قرآن میرے ہاتھ وچ ہے, نیت دا تعلق ہے تے انسان دے دل دے نال تعلق ہے. نیت ہو گئی. ان اگلی گل ہے, نماز شروع کرنی ہے تکبیر کہہ کے, اللہ اکبر کہہ کے. حدیث سن لو, صحیح بخاری دی روایت ہے, حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینا ہے, اذا افتتح التکبیر فی الصلاۃ فرفع یدیہ حین یکبر یجعلہما حذو منکبیہ. نبی پاک جدوں نماز شروع کر دے اللہ اکبر کہندے تے آپ انج کر کے ہاتھ اٹھان دے. انہاں نو کی آندے نے؟ رفع الیدین. کی رف دے 2 طریقے نے رفع الیدین دے.
ایک حذو من کی بئی ہی کندھے نے نا کندھے شولڈر کندھے اینا دے برابر انج کر کے ہاتھ اٹھانے بالکل ادھر میرا ویکھو ذرا کندھیاں دے برابر ہاتھ چکنے نے تے دوسرا طریقہ اے فروع اذنیہ اے کنا دی لو دے برابر ایتھے کر کے اللہ اکبر دو طریقے نماز شروع کرن دے تے بھائی جان اے طریقہ تے اے طریقہ کسے حدیث وچ نہیں کنا نو چھونا کنا نو ہاتھ لگانا یا صرف انگوٹھے لگانا کسے حدیث دی کتاب وچ نہیں جے حدیث وچ دو ہی طریقے ملتے ہیں کندھیاں دے برابر ہاتھ اٹھاؤ یا کنا دی لو دے برابر ہاتھ اٹھاؤ تے ادا مطلب کی ہے انج ہاتھ اٹھا کے کہو اللہ آپ پاپی تیرے سامنے آ گیا ہاتھ کھڑے کر لینے اللہ اکبر اللہ تو وڈا ہے میں گناہگار اللہ مینوں معاف کر دے یہ یار کو لڑائی ہے آدھے نے ہینڈز اپ وہ بھی تھانے دار بھی آندا ہے ہاتھ کھڑے کر ایتھے بندہ آپ ہی ہاتھ پہ کھڑے کردا ہے را غور کر لیا اور تکبیر ہو گئی اے دے بعد مسئلہ جی ہاتھ کتھے بننے نے ادھر میرے وہاں ویکھو ذرا ہاتھ کتھے بننے نے کوئی آندا ہے سینے تے بنو کوئی آندا ہے ناف دے اتے بن لو کوئی آندا نہیں ناف دے تھلے بنو تے کئی آندے نے بنن دی لوڑ ہی کوئی نہیں ٹینشن کھلو جاؤ انج اللہ اکبر ہن ایک آندا ہے سینے تے ہاتھ ایک آندا ناف دے اتے ایک آندا تھلے ایک آندا بنن دی لوڑ ہی کوئی نہیں اختلاف ہو گیا بولو اختلاف ہویا کہ نہ ٹھنڈے ٹھنڈے بیٹھے ہو گل سمجھ نہیں ہونی جے بولو کہ نہیں تے اختلاف ہویا کہ نہ ہویا تے قرآن آندا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اختلاف ہو جائے تے اختلاف فیصلہ کروانا ہے تے اللہ کولوں کرواؤ تے او دے رسول کولوں کرواؤ ہن کوئی آندا کتھے بنو کوئی آندا کتھے بنو تے نبی پاک کولوں فیصلہ نہ کروا لیا کہ کتھے بننے چاہیے نے کروائیے فیصلہ بولو اور میری ستی قوم بولو فیصلہ کروائیے لو ہون لگا جے فیصلہ میرے وقت دھیان کرو ذرا لائبریری چو کتاب نہ ملن دی صورت دی اندر اے میں پرنٹ نکلوا کے لے آیا اے کی لکھے ہے صحیح ابن خزیمہ حدیث دی کتاب ہے صحیح ابن خزیمہ حدیث دی کتاب جلد نمبر 1 صفحہ نمبر 472 آ نشانیاں لگیاں نے آؤ تصویرہ بنا کے لے جاؤ میں کتابہ ایسے واسطے لے کے آیا کسی نو شک نہ رہے تصویر بنا کے لے جاؤ پرنٹ نکلوا کے کاپی کٹوا کے لے جاؤ اللہ ذوالجلال دی قسم میں آج تو لے کے کل تو لے کے اپنی زندگی دے آخری ساہ تک میں اپنے ایک ایک حوالے دا ذمہ دار ہاں جہان ادھر تو ادھر ہو سکتا ہے اہل حدیث دے حوالے دا کوئی بندہ رد نہیں کر سکتا فیصلہ کروائیے ہاتھ کتھے بننے نے آ حدیث سے آ نشانی لگی جے اے دے بعد وچ ویکھ کے جائے جنوں شک ہوئے نا رب دی قسم دینا ویکھ کے جایا جے آپ پڑھ کے جایا جے حدیث راتی نہ سن لو ان وائل ابن حجر رضی اللہ تعالی عنہ قال صلیت مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدری کیا دیو حضرت وائل بن حجر فرما دے نے میں نبی پاک نو ویکھیا آپ نے کھبا ہاتھ تھلے ادھر ویکھو کھبا ہاتھ تھلے تے سجا اتے علی صدری اپنے سینے تے بننے حدیث گل میری نہیں حدیث دے الفاظ علی صدری حدیث دے الفاظ علی صدرہی نبی پاک نے ہاتھ اپنے سینے تے بننے نبی پاک نے ہاتھ سینے تے بننے تے ہن کئی آندے نے لو جی بخاری وچوں ثابت کرو ہاتھ کتھے بننے نے تے بخاری آ میرے ہاتھ وچ اب صحیح بخاری حدیث دی سپریم کورٹ کتاب
جدا درجہ قرآن تو بعد صحیح بخاری دا اے وچ روایت موجود ہے، وقت نہیں میں پڑھ کے سناتا۔ صحابی فرماندے نے نبی پاک سانو حکم دیندے کہ اپنا سجا ہاتھ کھبے ہاتھ دے اتے اے زرا دے اتے، الا زرائی دے الفاظ زرا دے اتے، ہن زرا کینو آندے نے؟ اے بڑی انگلی تو لے کے کونی تک، اے جنہ جگہ عربی چ اینو زرا آندے نے تے پنجابی اردو وچ ایک ہاتھ آندے نے، انجی نا ایک ہاتھ، تے نبی پاک نے انج کر کے اپنا سجا ہاتھ اپنی زرا دے اتے رکھیا، انج ادھر ویکھو ذرا، انج کر کے نبی پاک نے ایتھے ہاتھ رکھے، تے ہن کوئی بندہ کھڑا ہوئی ذرا پائی، کھڑے ہو ذرا، آ جاؤ ایتھے میرے کول آؤ، انج کر کے بنو ہاتھ، انج اگے ذرا اگے، ایتھے اگے کرو ہاتھ، ایتھے کرو، ہن انج انہاں ہاتھاں نو لے جاؤ ناف دے تھلے، جان گے ہسن والی گل نہیں سمجھن والی، اے ہاتھ ناف دے تھلے جا ہی نہیں سکدے، صحیح بخاری دی حدیث، انج کر کے لے جائے کوئی تھلے ہاتھ، انج نہیں، نبی پاک نے ہاتھ بننے اپنے سینے تے، حدیث دے چوکیدار جے چوکیدار، اللہ دے فضل و کرم دے نال میرے نبی نے ہاتھ بننے اپنے سینے تے، تے ہاتھ سینے تے بن لیا، ان ہاتھ بنن دے 3 طریقے کنے؟ جلدی جلدی بولو ذرا، گل ختم کریے، وقت تھوڑا ہے تے گلاں بڑیاں نے۔ ہاتھ بننے اپنے سینے تے 3 طریقے۔ پہلا طریقہ، اے تلی دے اتے اپنی تلی رکھنی ہے، ادھر ویندے جاؤ ذرا، تلی دے اتے اپنی تلی رکھی۔ دوسرا طریقہ، اے گٹ دے اتے اپنا گٹ رکھیا، تلی رکھی، انج کر کے پکڑ لینا۔ تے تیسرا طریقہ ہے جڑا ہن دسیا زرا والا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انج کر کے ہاتھ سینے تے بننے۔ ہن سینے تے ذرا گل سمجھو، بندہ کسی کولو غلطی ہو جائے تے معافی منگنی ہوے تے کیویں معافی منگدا ہے؟ کتھے ہاتھ بن کے؟ ایتھے، یار مینوں معاف کر دے۔ تے کدی کسی انج بھی آکھیا ایتھے یار معاف کری؟ انہیں آنا وہ ایک تے غلطی کیتی ہے، دوجا ہاتھ کتھے بنن ڈیا؟ اور میرے بھائی جے غلطی ہو جائے تے تنی تے ہاتھ بنا کے معافی منگانی انسان نو وارا نہیں کھاندی تے رحمان نو کیویں وارا کھائے؟ ہاتھ سینے دے آپ بخاری جو بھی ثابت کیتا، صحیح ابن حبان دی روایت، نبی پاک نے اپنے ہاتھ بننے علا صدری، سینے دے اتے بننے۔ ہن اگلا مسئلہ تے نماز شروع کرنی ہے، ہاتھ سینے تے بن کے اللہ اکبر کہہ، ہن پڑھ اللہم باعد بینی و بین خطایا، تے دوسری دعا بھی پڑھ سکتی ہو، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیر۔ ترجمے دا وقت نہیں، انشاءاللہ اگلا جمعہ پڑھاواں گا پورے ترجمے تے انشاءاللہ۔ اور غور کر لو، آج صرف طریقہ سمجھو۔ میرے آقا علیہ السلام انج نماز شروع ہو گئی، اے دے بعد تعوذ پڑھنا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، 1 مرتبہ پڑھنا ہر کسے تے ضروری ہے، ہر کسے 1 مرتبہ پڑھنا، تعوذ پڑھنا۔ ہن اگے بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ، ہر واری جدوں بھی سورہ فاتحہ پڑھنی ہے ادو بسم اللہ پڑھنی۔ بسم اللہ پڑھ لی تے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے کی پڑھنا؟ کی نہیں، اسی نہیں پڑھنی۔ کیوں؟ پہلے کیا سی؟ پیچھے اس تنخواہ دی واری آوے تے مولوی نو تنخواہ نہیں دیندے تے نمازاں تہاڈیاں مولوی پڑھائی رکھے، پیچھے ایس امام دے۔ اور میرے بھائی ذرا سمجھو، میرے آقا سورہ فاتحہ پڑھنی ہے، فاتحہ تے آقا علیہ السلام دی حدیث ذرا دھیان نہ سنیا جے، سورہ فاتحہ نماز دے اندر جویں نماز فرض ہے اویں فاتحہ بھی فرض ہے، جویں نماز ضروری ہے ایویں فاتحہ بھی ضروری ہے۔ نماز پڑھنی سورہ فاتحہ پڑھ کے، صحیح البخاری، صحیح بخاری دی حدیث ذرا دھیان کریا جے، اے جے
صحیح البخاری تے صحیح بخاری شریف دی اندر اے روایت موجود ہے، سورہ فاتحہ نماز دے اندر پڑھنی ہے۔ آقا فرماندے نے، حضرت عبادہ بن صامت اس حدیث دے راوی نے، نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، او لوگو جڑا بندہ نماز تے فاتحہ نہیں پڑھدا او دی نماز ہوندی نہیں۔ اے نشانی لگی لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، جڑا نماز تے فاتحہ نہ پڑھے او دی نماز۔ ایک ہور لا نہ سناواں، لا الہ، ادھے ہی بولیا جائے، لا الہ الا اللہ، اللہ دے علاوہ الہ کوئی نہیں۔ ایک اور لا نبی آبادی، نبی پاک تو بعد نبی، تے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، فاتحہ دے بغیر نماز نہیں۔ صحیح بخاری لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، فاتحہ دے بغیر نماز نہیں۔ تے دوسری حدیث میرے واسطے ذرا، صحیح بخاری تو بعد درجہ صحیح مسلم دا، اے میرے ہاتھ وچ صحیح مسلم شریف، صحیح مسلم دی روایت، آقا علیہ السلام فرما نے جڑا بندہ نماز پڑھے تے نماز وچ فاتحہ نہ پڑھے، فہیا خداجن، فہیا خداجن، او دی نماز ناقص ہے، ناقص ہے، ناقص ہے۔ تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے کولو ایک بندہ سوال کردا، جناب اسیں جے امام دے پیچھے ہوئیے تے پھر کی کریے؟ فرمایا اقرا بہا فی نفسکا، پھر اپنے دل وچ فاتحہ پڑھ لے، دل وچ۔ صحیح مسلم دی روایت، میں کتاب لے کے آیا، باچے دیکھ کے جایا جے، تسلی کر کے جایا جے۔ تے ایک اور روایت سن لو، نبی پاک علیہ ابو داؤد دی روایت ہے، میرے آقا نے فجر دی نماز پڑھائی، فجر دی نماز پڑھائی میرے نبی نے، تے قرات نبی پاک تے بھاری ہو گئی، تے نماز دے بعد آقا نے پوچھیا صحابہ میرے پیچھے کچھ پڑھ دیو؟ جی اللہ دے رسول جو تسی پڑھ دیو اسی بھی وہی پڑھنے آ۔ فرمایا نہیں، میرے پیچھے اور کچھ نہیں پڑھنا سوائے سورہ فاتحہ دے۔ ہن کولی بھی پتہ لگ گئی حدیث، فعلی حدیث کا بھی پتہ لگ گیا کہ امام دے پیچھے فاتحہ نہیں تے نماز نہیں، امام دے پیچھے فاتحہ نہیں۔ میرے بھائی پاویں امام ہووے، پاویں مقتدی ہووے، کلا ہووے یا جماعت نال پڑھے، پاویں فرضی نماز ہوئے، نماز پاویں نفلی ہوئے، نماز جنازہ ہووے، نماز کسوف و خسوف ہووے، نماز اشراق ہووے، صلاۃ الاوابین ہووے، جیڑی بھی نماز ہے جدے تے بھی لفظ نماز بولیا جاندا ہے، جیڑی نماز وچ فاتحہ نہیں او نماز گل میری نہیں، حدیث دیجے تے نبی پاک دیجے، صحیح بخاری مسلم دا حوالہ میں پیش کیتا ہے، ارا غور کر لے۔ تے ہن کئی آندے نے جنہیں فاتحہ پڑھی انج جویں او دے منہ چ اگ، مینوں نہیں آندا، حدیث نو کہہ رہے ہیں، یا تے حدیث نو غلط ثابت کر۔ پوری دنیا دی اندر جتھے بھی مدارس موجود نے، وہ اہل حدیث مدرسہ ہوئے، دیوبندی ہوئے، بریلوی مدرسہ ہوئے، جا کسے مدرسے چو صحیح بخاری اٹھا لے، حدیث نہ ملے ساری زندگی ممبر تے چڑھنا چھڑ دیا گا۔ بات چے بیک کے جایا جے، تسلی کر کے جایا جے، تے مرد تے عورت دی نماز اندر فرق کوئی نہیں جے، بالکل جویں مرد دی نماز اوویں، اور صرف ایک فرق ہے، مرد بغیر ٹوپی دے پڑھ لے، بغیر چادر کپڑے دے پڑھ لے نماز ہو جاندی ہے، تے عورت جنی دیر تک سر تے کپڑا نہ لوے او دی نماز نہیں، اور کوئی فرق نہیں۔ آذرا غور کر لے، سورہ فاتحہ، سورہ فاتحہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دس دیتا ہے، نبی پاک دی سنت تو ثابت ہویا، پتہ لگا نماز اندر جڑا فاتحہ نہیں پڑھدا، مسئلہ یاد کرو دی نماز ہوندی، او دی نماز تے اج نہ فرض وچ فاتحہ نہ نفل وچ، تے جدو بندہ فوت ہو جاندہ امام آندا تیرے پیچھے تیرے اگے میں بھی نہیں پڑھنی،
جنازے وچ بھی کوئی نہیں. تے پھر آندے سانوں نے مر گیا مردود، نہ فاتحہ نہ درود، پڑھ دے آپ نہیں. میرے بھائی پڑھ دے آپ نہیں، آندے سانوں نے مر گیا مردود نہ میں آنا نماز وچ فاتحہ نہیں تے نماز نہیں. آ سن محبت دا پیغام، مظلوم سورہ فاتحہ دے نال کی ظلم بے کر دیو. فرض نمازاں دور دی گل اے، جنازے وچ بھی نہیں پڑھ دیو. او فاتحہ بغیر نماز نہیں ہوندی. میرے آقا نے فرمایا ہے قرآن و سنت لا لے سینے جویں میں اپنایا ہے. فاتحہ نہیں تے او دی نماز نہیں. اگے چل ذرا فاتحہ پڑھ لی. ہن ایتھے مسئلے نے دو، سمجھو ذرا. بندہ امام دے پیچھے ہوئے جماعت نال پڑھ رہا ہے تے نماز ہوئے زور اثر دی جدے وچ آہستہ نماز پڑھی جاندی ہے. فاتحہ بھی پڑھنی ہے تے پہلیاں دو رکعتاں وچ کوئی سورت بھی پڑھنی. تے جہری نماز ہوئے اچھی قرات والی، مثلا جمعہ دی نماز ہو گئی، مغرب عشاء فجر دی نماز ہو گئی، تے صرف فاتحہ پڑھنی ہے، اور کوئی سورت نہیں پڑھنی. دو رکعتاں اندر بھی سورہ فاتحہ، جہری نماز اندر صرف سورہ فاتحہ ہر رکعت دی اندر، اور سری نماز اندر یا بندہ کلا پڑھے تے پہلیاں دو رکعتاں اندر فاتحہ بھی پڑھے گا تے نال کوئی سورت بھی پڑھے گا. اے مسئلہ ذرا سمجھیا، اے مسئلہ یاد رکھیا جے. اگے چل ذرا سورہ فاتحہ ہو گئی نال کوئی سورت ملا لیں. اے دے بعد ہن کی کرنا ہے؟ فاتحہ ہو گئی، ایک مسئلہ رہ گیا. فاتحہ دے بعد امام آندا غیر المغضوب علیہم ولا الضالین. کی کہنا؟ میں تے آکھی نہیں، تسی کیویں آکھی؟ مسئلہ سمجھو. جنی دیر تک امام آمین نہ کہے تسی نہیں کہہ سکتے. امام دے نال کہو، امام دے نال. صحیح بخاری دی روایت جے، صحابی فرماتے نے نبی پاک جدوں غیر المغضوب علیہم ولا الضالین پڑھ دے تے آقا بلند آواز نال آمین پڑھ دے. صحیح بخاری دی روایت. تے صحیح بخاری دی ایک اور روایت حق صحابی فرماندے نے کہ مسجد نبوی اندر نماز انج ہوندی جدوں آمین کئی جاندی تے انج لگدی مسجد پوری گونج جاندی. جڑے تواڈے جو مکے گئے نے مدینے گئے نے انہاں نوں پتہ ہے کعبۃ اللہ تے مسجد نبوی اج بھی آمین دی آواز نال کئی آندے نے لو جی مدینے دے کبوتراں نال بھی پیار، تے کئی مدینے تے وٹھاں کبوتراں دیا چوک کے لے ہوندے نے. سچی بات جی. تے کئی اے کبوتر دا ٹکیا ہویا دانا مدینے دے کبوتر دا بڑا مبارک سمجھنا ہے، او مدینے دے کبوتراں نال تے پیار ہے. تے مدینے دے مسجد نبوی دے امام دی نماز نال پیار کیوں نہیں؟ اوتھے آمین بلند آواز نال ہوندی ہے. تے آقا فرماندے نے جڑا بندہ جدوں امام آمین کہے تسی بھی آمین کہو. فإنہ من وافق تامینہ تامیل الملائکۃ غفر لہ ما تقدم من ذنبہ. جدوں تسی زمین تے آمین کہو گے فرشتے آسمان تے آمین کہون گے، تے جدی آمین فرشتیاں دی آمین نال مل گئی اللہ دی زندگی دے گناہ معاف کر دے گا. آمین. اے دے بعد ان کی کرنا ہے؟ رکوع کرنا ہے. تے رکوع کرن تو پہلے ایک بڑی پیاری جی سنت ہے. آئے صدقے جاواں، رکوع کرن تو پہلے ایک بڑی پیاری میرے نبی دی سنت ہے. سنت کیڑی؟ 650 حدیث ہے اس سنت دے بارے. کنیا؟ 650، ایک دو نہیں. تے اس سنت دے بارے حضرت عبداللہ بن عمر فرماندے نے لوگو رفع الیدین نماز دی زینت ہے.
نماز دا حسن نے۔ تے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے جڑا بندہ ایک باری رفع الیدین کردا اللہ انہوں 10 نیکیاں عطا کر دیندے نے، تے 430 نیکیاں کلے فرضاں دیاں، کلے فرض دیاں رفع الیدین کرن دیاں۔ گل میری نہیں، میرے تے بے شک اطمینان نہ کریا جے۔ کنیاں میں حدیثاں دسیاں 650 کنیاں دساں ہن کتھے کتھے؟ ادھر ویکھو ذرا، آپ میرے اچھے کتاب ہے نا کی ہے؟ سارے جن نظر آندا ویکھو کی نا ہے؟ صحیح بخاری۔ تے صحیح بخاری شریف اندر رفع الیدین کرن دیاں 5 حدیثاں کنیاں؟ آ ویکھو آ نشانی لگی جے 1 2 3 تے 4 5 حدیثاں رفع الیدین کرن دیاں صحیح بخاری اندر 5 ہو گئیاں۔ اور بخائیے لو ویکھو اے جے صحیح مسلم حدیث دی کتاب تے رفع الیدین کرن دیاں 6 حدیثاں 5 تے 6 کنیاں ہوئیاں؟ کنیاں 11۔ تے ہن کئی آندے نے لو جی آخری نماز بخاؤ کہ نبی پاک نے آخری نماز وچ رفع الیدین کیتا ہوئے۔ آؤ دیکھیے جیڑے صحابی نے آخری نماز نبی پاک دے نال کھلو کے پڑھیے انہاں کولوں پوچھ رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آخری نماز جگاں دے پیر دے نال مل کے پڑھی، سنن الکبریٰ حدیث دی کتاب سنن الکبریٰ للبہقی جلد 2 صفحہ نمبر 72۔ حدیث بڑی لمبی ہے، 5 تے 6 میں حوالے دے دیتے، ان اے حدیث سن لو، حوالے دا میں ذمہ دار۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے۔ اے عبداللہ بن زبیر کون ہے؟ حضرت ابو بکر صدیق دا دوتر ہے، نواس ہے۔ حضرت عبداللہ بن زبیر فرما دیں گے صلیت خلف ابی بکر، میں حضرت ابو بکر صدیق دے پیچھے نماز پڑھی، انہوں نے رکوع جاندیا نماز شروع کر دیا، رکوع جاندیا رکوع تو سر اٹھا دیا تے تیسری رکعت واسطے اٹھ کے رفع الیدین کیتی۔ تے میں اپنے نانے عبداللہ حضرت ابو بکر نو پوچھیا نانا جی تسی دسو تسی رفع الیدین کیوں کیتی ہے؟ تے میرے نانا جی ابو بکر فرما دیں گے صلیت خلف رسول اللہ، او میرے نواسیا میں نماز پڑھیے تے آقا دے پیچھے پڑھیے، میرے نبی بھی رفع الیدین کر کے پڑھ دے سن۔ حدیث دے حوالے بھی دے دیتے۔ اگے سنو، میرے آقا نے ساری زندگی اندر جنیاں نمازاں پڑھیاں نے، آپ قرآن میرے ہاتھ ویچے، میں ممبر تے باوضو کھڑا کبو تے قرآن سر تے رکھ کے کہہ سکنا میرے آقا نے 1 رکعت بھی رفع الیدین دے بغیر نہیں پڑھی، 1 رکعت بھی۔ یار کسی نو شک ہوئے جمعے تو بعد آ جاؤ، اے حدیث اپنی اکھی ویکھ کے جاؤ، پڑھ کے جاؤ، میری آقا نے 1 رکعت بھی رفع الیدین کرن دے بغیر، اللہ سنو نبی پاک دی سنت دا پکا سچا تابعدار بنائے۔ ہن رفع الیدین ہوگی، ہن کی کرنا ہے؟ رکوع کرنا ہے، تے رکوع کرنا ہے بالکل سیدھے انج بازو، ادھر ویکھو ذرا، بازو انج آ گوڈا مثال دے طور تے انج نو ہاتھ پانا ہے اچھی طرح مضبوطی دے نال پکڑ کے، تے آقا فرما دیں گے تواڈے بازو انج سیدھے ہون جویں کمان سیدھی ہوندی ہے، رکوع اندر بازو بھی سیدھے تے کمر بھی بالکل سیدھی۔ کئی انج کب کٹ دینے نہیں، انج کر کے نہیں، کمر بالکل سیدھی ہوئے۔ آقا علیہ السلام صحیح مسلم دی روایت ہے، میری آقا علیہ السلام بیٹھے نے مسجد کے اندر، ایک بندہ آیا آ کے نماز پڑھی، نماز پڑھ کے میرے آقا نو سلام کیتا، آقا فرما دے نے ارجع فصلی فإنک لم تصلی، واپس جا پھر نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ انہیں دوبارہ پڑھی، نبی پاک نے پھر فرمایا تو نماز نہیں پڑھی، پھر جا کے پڑھ، تیسری باری نماز پڑھی، فرمایا
پھر جا کے پڑھ، تو نماز نہیں پڑھی۔ تے او آندا اللہ دے نبی اس تو سونی مینوں آوندی کوئی نہیں، تسی سکھا دیو۔ تے میرے آقا نے انہوں او دی غلطی کی دسی، ذرا غور کریا جے۔ او بندہ آقا فرما دینے جدو قیام کرے تے بالکل سیدھا کھڑا ہو جایا کر، حتی تطمئن قائمن، جدو تینوں یقین ہو جائے کہ تو قیام صحیح طرح کھڑا ہو گیا، تے جدو رکوع کرے حتی تطمئن راکعا، پوری توجہ دے نال تے پورے آرام دے نال رکوع کر۔ کئی بندے انج کر اللہ اکبر اللہ ہو گیا، 5 منٹ لا چھڑ دینے وضو تے نماز تے 2 منٹ، وضو تے 5 منٹ۔ اور میرے بھائی آئی گیا مسیتے تے چج نال پڑھ، عبادت رب دی ہے، مذاق تے نہ کر۔ آقا فرما نے سیدھی کمر کر، یہ بعد جدو کھڑا ہوئے تے بالکل سیدھے، پھر دوبارہ سیدھا کھڑا ہو جا، جدو سجدہ کریں تے بالکل مطمئن ہو کے سجدہ کر، پھر یہ بعد مطمئن ہو کے بیٹھ جا، کمر سیدھی ہو گئی، یہ بعد سمی اللہ لمن حمیدہ، سمی اللہ لمن حمیدہ، رفع الیدین کر کے سمی اللہ لمن حمیدہ، تے پھر کی پڑھنا ربنا ولکل، سارے پڑھو ربنا ولکل حمد حمدن کثیرن، جنہوں ہوندی ہے تے جڑا پڑھدا وہ تے پڑھے نا حمدن کثیرن طیبا مبارکن فیہ۔ فائدہ کی ہوئے گا؟ ایک صحابی نے ایک کلمے پڑھے تے ان آواز کٹ کرو یہ تھوڑی جی، میری ایک صحابی نے ایک کلمے پڑھے، قاری صاحب دی آواز کٹ کرو، ایک صحابی نے ایک کلمے پڑھے تے میرے آقا علیہ السلام فرما دینے میں اپنی اکھاں نال ویکھیا 39 فرشتے آسمان تو زمین تے آئے سن تیرے کلمیاں دا ثواب لکھن واسطے۔ کٹ کرو آواز دی تھوڑی، کٹ کرو آواز۔ 39 فرشتے آئے تیرے کلمیاں دا ثواب لکھن واسطے۔ یہ بعد کی کرنا ہے؟ ادھر ویکھو ذرا کی کرنا ہے؟ سجدہ کی تے سجدہ کیویں؟ میرے آقا علیہ السلام فرما، کئی بندے پہلے گوڈے لاندے نے سجدے واسطے۔ سنو نبی پاک دی حدیث، ابو داؤد دی روایت، آقا فرما دینے انج کر کے سجدہ نہ کریا جویں اونٹ پہلے گوڈے لاندا ہے، بلکہ پہلے ہاتھ زمین تے لگاؤ۔ حدیث پڑھ رہا جے، پہلے ہاتھ لگاؤ پھر گوڈے لگاؤ۔ ابو داؤد دی دوسری روایت، آقا فرما دینے مینوں حکم دیتا گیا 7 چیزاں تے سجدہ کرا، 7 اعضاء تے سجدہ۔ ادھر ویکھو ذرا، 2 ہاتھ 2 پیر 2 گھٹنے کنے ہو گئے؟ 6۔ ایک متھا تے نک، ایک ہی حصہ، ایک ہی، اینا تے سجدہ کرو۔ میرے آقا علیہ السلام فرما سجدہ کیتا، سجدے جا کے ان نک نال نکیرہ کڈو تے کہو سبحان ربی سبحان ربی الاعلیٰ۔ اوے جنہ نیواں ہویا رب نو اُنہ ہی اچا پیا آندا اللہ میں نیوائی، میں تیرے قدماں چے سر رکھ دتائی تے میں نک نال لکیراں کڈ کے بھی آنا اللہ تو پاک ہے، اللہ تو بلند ہے، اللہ تو عظمت والا ہے۔ اتوں آواز آندی ہے بندیاں میں تے پاک ہے ہاں، میں تینوں بھی کر دیتا ہے۔ سنت مطابق پڑھ نماز تے پھر او دا کوئی فائدہ ہوئے۔ سجدہ کر لیا سبحان ربی اعلیٰ 3 واری پڑھ لو، 5 واری پڑھ لو، 7 واری پڑھ لو، 100 واری پڑھ لو، 1000 واری پڑھ لو، کوئی مسئلہ نہیں، 1000 واری بھی پڑھ لو، 100 واری بھی پڑھ لو۔ کدی کلے بیٹھ کے کلے پڑھو تے پڑھتے لو سمی اللہ سبحان ربی العظیم بھی تے سبحان ربی الاعلیٰ بھی، جنی واری مرضی پڑھ لو۔ یہ نال ہور بھی دعاواں نے، انہاں دا بیان کرن دا وقت نہیں۔ ہن یہ بعد بیٹھنا جلسہ اس دوسری 2 سجدیاں دے درمیان وچ بیٹھنا تے انج نہیں اللہ اکبر تے نال ہی دوسرا سجدہ نہیں، مطمئن آرام دے نال ہو کے بیٹھ جائے۔ تے آقا نے دعا دسی ہے ربی غفر لی 2 باری صرف ربی غفر لی اے پڑھ لو، یا اللہم اغفر لی ورحمنی واہدینی وعافنی ورزقنی وجبرنی ورعافانی۔ مختلف الفاظ نے، جویں جنوں آندے نے الفاظ اویں پڑھ سکدا ہے۔ اے دعا پڑھ کے دوبارہ سجدہ کرنا تے جدوں تیسری رکعت واسطے کھڑے ہونا تے رفع الیدین 3 رکعتاں ہو گیا، ہن چوتھی رکعت انجی بالکل ہن تشہد کرنا، تشہد بیٹھنا
کوئی مسئلہ رہ تو نہیں گیا؟ جے رہ جائے تو نماز تو بعد پوچھ لیا جائے، انشاءاللہ بیٹھاں گا سوال دا جواب دے کے جاواں گا انشاءاللہ۔ جس کسی میرے بھائی نو کوئی بھی اعتراض ہوئے انشاءاللہ میں ایتھے ہی بیٹھا تے کدی بھی مینوں کال کر لو، نمبر لے جاؤ، اپنے بیان کردہ ایک ایک حوالے دا ذمہ دار جے، ایتھے بھی وکھاواں گا تے اپنی زندگی دی آخری ساہ تک ذمہ دار جے۔ غور کریا جے، تشہد بیٹھنا تے دو تشہد نے، 3 رکعتاں والی نماز ہووے یا 4 رکعتاں والی نماز ہووے تے 2 تشہد نے، پہلے تشہد اندر بیٹھنا ہے تے طریقہ سمجھ لو، اپنا کھبا پیر اپنے سجے پیر دے کھبے پیر دے اتے بیٹھ جانا بالکل، تے وَنَصَبَ الْيُمْنَا سجے پیر نو کھڑا کرنا تے او دیاں انگلاں اگوں مروڑ کے قبلہ، ادھر ویکھو قبلۃ اللہ کعبۃ اللہ دی طرف انگلیاں کر کے انج کر کے تشہد کرنا تے آخری تشہد اپنا کھبا پیر سجے پیر دے تھلوں باہر کڈنا، ادھا پیر باہر کڈیا تے او دے اتے اپنی ران دا ایک حصہ رکھ کے بیٹھ جانا تے انج انگلی دا حلقہ بنا، ادھر ویکھو اے 2 انگلاں کٹھیاں اے بند اے حلقہ بن گیا، یا اے بھی ہے ایتھے انگلی رکھ لو بالکل اے دے نال، اے بھی ہے انج کر کے ہلاندیا جانا، التحیات للہ والصلوات والطیبات، تے صرف اشہد ان لا الہ الا اللہ کہن تے نہیں ہلانا بلکہ شروع تو لے کے سلام تک حرکت دیندیا جانا ہے، کدی دے لو کدی چھڑ دیو، حدیث اندر موجود ہے، انج کر کے حرکت دیندے جاؤ تے اللہم صلی علی محمد وعلی آل محمد تشا حرکت دیندے جاؤ، پھر دعاواں پڑھ کے السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، پوری نماز ہو گئی۔ کون آندہ نماز دا طریقہ ثابت نہیں؟ ہمیں ثابت کیتا ہے الحمدللہ، دلائل دے کے ثابت کیتا ہے، تے کسے میرے بھائی نو کو شک ہوئے پوچھ سکتا ہے، میں تحقیق کر پھر رفع الیدین دے وقت ایک بات رہ گئی، وہ بھی سمجھ لو، کئی آندے نے وہ پہلے کچھاں چے بت رکھ دے سن تے تاں واسطے آپ نے فرمایا سی رفع الیدین کرو۔ میرے بھائی جان دنیا جہان دی کسے ایک حدیث دی اندر بھی یہ بات نہیں، اے سرے تو جھوٹ ہے۔ بھائی جان حضرت بلال تپ دے کوئلیاں تے لیٹ کے آہا دوری نہیں آندا تے نبی پاک دے پیچھے بت لے کے کھلو گیا؟ نہیں، سرے تو جھوٹ ہے، کوئی حقیقت نہیں۔ تو یار کوئی ثابت کر دے وے، کچھاں جے بت رکھن والی ایک حدیث لے آؤ، اللہ ذوالجلال دی قسم اپنا مسلک چھڑ دیا گا، مسلک چھڑ کے اس بھائی دا مسلک قبول کر لواں گا۔ یہ جے نہ ملے تو میں نہیں آندا میرے والے آ جا، میں آنا یار جویں نبی پاک نے نماز پڑھی ہے اوویں تے پڑھ، اوویں دی نماز ہوئے گی، بندے نے ٹائم بھی کڈیا، ٹھنڈے پانی نال وضو بھی کیتا تے نماز پھر بھی سنت دے مطابق نہ ہوئے تے جدو نماز پڑھ کے جائے اوہی نماز دے منہ تے ماری جائے، جا مینوں تیری نماز دی لوڑ ہی نہیں، تے دسو یار یہ تو وڈی بھی کوئی بد نصیبی ہو سکتی ہے۔ نماز پڑھ، سنت دے مطابق پڑھ، دلائل دے کے الحمدللہ میں ثابت کیتا ہے کہ نبی پاک دی پوری نماز دا طریقہ، نماز دا پورا طریقہ احادیث وچوں ملدا ہے۔ حدیث سامنے رکھ لے، ہن تیرے تے دوستا فیصلہ ہے، جڑی دل کردا ہی اوہ سیٹ لے لے، بھاویں باغے جنت وچ مان موجاں، بھاویں نارے جہنم دی ہیٹ لے لے، تیرے ضمیر دا ہونا فیصلہ ہے۔ تما چھڑ دے کوئی سویٹ لے لے، کملی والے دا بن کے ویکھتے صحیح، بھاویں رحمتاں دی مارکیٹ لے لے۔ نبی پاک دی سنت کے مطابق نماز پڑھیں گا وہی نماز قابل قبول ہے۔ کسے میرے بھائی نو کوئی شک ہوئے اعتراض ہوئے، اج بھی ذمہ دار کل بھی ذمہ دار، پوچھ سکتی ہو، کال کر کے پوچھ سکتی ہو یا ایتھے آ کے پوچھ سکتی ہو۔ کوئی حوالہ دیکھنا چاہے میں بالکل انہوں حوالہ دکھا سکنا، پڑھا سکنا۔ اللہ کتاب و سنت کے مطابق سانو اپنی نمازاں درست کرن دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔